السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے. میں ہوں نماز شاد، تو سارے پر یوٹیوب چینل سے کی ولاگ بی کے آر. امید کریں تو سارے خیر خیریت نال، اللہ دے فضل کرم نال اج اسا فنی ویڈیو دا کرن دے پے ہیں آغاز. اج ساری فنی ویڈیو ہے بھولا، او تو انشاءاللہ پسند اسے تو پسند آوے تے سارے چینل کو لائک سبسکرائب تے شیئر ضرور کرے سو. دے پن مہمان او دور وچ تے انہاں دا خاص خیال رکھنا ہے تے انہاں نال عزت نال لواویں. آونا کر لئی نے بس او آونا لے اوسن تھوڑی دیر تک تے انہاں نال اردو چ گال کرے شہر چ والے پے تے کہے قسم دی چبلی تو اٹھ نہ مارے گیا. ہا تو تو اردو چ گال کرنی دا ڈا ہی ہاں. واہ جلدی آوے چاہ نہیں گنایا یار بیا چاہیے اچھا وہیں کوئی بیا چاہیے یار بھائی دارے کو تلے بلا دارے کو تلے بلا کے چاہیے وہیں جلدی آ او جی با یا ہنجا سیدا کار یار او سیدا پٹھا پیے وا سیدا کار بجا با جی با با او جی با بھیا تو رائتا گھنا میں بریانی ہونے واسطے چاہ گنا نا ٹھیک ہے بریانی وغیرہ گوٹیاں والے چاول میں کلا بہ کے کھاسا موچا لگ گئی موچا موچا لگ گئی